امام علی علیہ السلام ناج البلاغہ فرمین انتہادن جڑے لوگ حضرت حسینی کا ایسا زمانہ آسی و نماز نہ پڑھ سن جڑے باطل دے حسین و سجدے چو سر کوئی نہ چیسن انہاں کو نماز فائدہ کوئی نہ جیسی جنہاں کو فائدہ لیونا ہے و نماز پڑھ سن کوئی نہ او لوگ نماز کو حقیر سمجھے سن نماز پڑھ سن کوئی نہ وقت نماز دیاں دلیل لڑے سن اگو اڑ بڑے سن آکھے نال محمد دی محبت دلی چھوے نمازاں دی ضرورت کوئی نہیں ایسا بخشے ویسوں مگر امام پہ فرمین جڑا بندہ ساری محبت رکھیں دے عمل صالح نہیں کریں دا انہاں دا سارے نال کوئی واسطہ کوئی نہیں. السلام علیک یا ابن فاطمہ.